رہی۔ ہاں۔ اوتھے نا ساڈے منڈی دے وچ ڈیلی دیگ ہوندی آ۔ چاچا تاں اک دن مسیتوں پچھلے جمعے آ کہندا، یار سارا پنڈ ای بھابیاں دا ہو گیا۔ اچھا۔ میں تاں نہیں کہندا، میں تاں شکور دی گل کردا تا۔ شکور کہندا، خبراں سارے ای بھابی ہو۔ کوئی نہیں کہندا مسجد کچھ۔ آہ جیہڑے کھلاندے اوہناں نال چل جایا کرو۔ آہ مدرسے شام نوں۔ وعلیکم السلام جی۔ ماسی آ جاؤ، افطاری کرائیے۔ ہاں، کیویں آ؟ ہور چاچا فیر کداں کھیتی باڑی تیری؟ کنے ڈنگر رکھے آ؟ اچھا۔ آہ میاں چھیتی مڑیا شہروں، اوہ اپنا باہروں۔ کیہڑا میاں اکرم گیا سی؟ آہو۔ ویزا لا کے پتا نہیں کتھے دا۔ گیڑا ای ہو گیا مینوں لگدا۔ نہیں، نہیں۔ ہاں۔ پہنچ گیا سی۔ اچھا۔ پہنچ گیا، کم تے لگ گیا۔ ہاں۔ ایہدے اودھر سالے۔ اچھا۔ اوہ آہ میاں اکرم رکشے والا۔ آہو، لین لون وی نہیں ایہنوں آئے۔ اوہ جیہنے منگوایا سی اوہی لے گیا۔ اوہ کوئی ہے اپنے ہاں جی۔ نزدیک بارڈر۔ سوڈان۔ سوڈان آ۔ ہاں، ذرا اچی بولو۔ ایہہ لانچ دے ذریعے گیا سی؟ نہیں، نہیں۔ بائی ایئر گیا سی؟ فیصل آباد توں چڑھیا سی۔ اچھا۔ کیہڑے ملک گیا سی؟ سعودیہ چ گیا سی نا۔ اچھا۔ اوتھے پنجابی کوئی نہیں سی اپنا۔ لالا۔ ہاں۔ اوہ گروپ چ اوہ سیگا سوڈانی سی یا مصری۔ ہاں۔ اوہ مان لئی مصری دا۔ ہاں، ایہدے نال تیری آہ بڑی بھیڑی حرکت آ۔ ایہدا کچھ لگ پیا ادھر کم۔ ہاں، اچھا۔ اخیر ایہہ اوتھے کتے چنگا ماڑا میں ہن توں کروں۔ ہاں، اچھا۔ لڑ پیا۔ اچھا، ایہہ لڑ پیا کسے نال؟ اچھا۔ فورمین نال۔ ہاں۔ ایہہ کہندا بھئی میرا تاں جو کچھ ہونا تھا، اوہدا چھڈ دتا نہیں، مار کے بیلچہ۔ اچھا۔ کہندا میں بیلچہ ماریا۔ توں وی نا مصر جانے جوگا رہے گا۔ اچھا۔ اوہ فیر اوتھوں آیا، آ کے دسیا اوہنے۔ اوہناں نے کروز لا تا۔ نہیں۔ ہاں۔ نہیں، کروز، ایہدا کروز دسدا وی کروز لا تا۔ فیر میں تینوں دسدا نا۔ ہاں۔ اوہنے کہیا بھئی ایں کر، توں کم تے نہیں جا سکدا بندیاں نال۔ فیر روپیہ دے 4000۔ 4000 ریال۔ ریال۔ فیر ادھروں جناب نا، بھئی تینوں میں ورقہ بنا دینا۔ اچھا، اوتھے دا اقامہ شامہ۔ ہاں، اوہ جتھے مرضی توں کم کری جا، بس میں۔ ایہہ کہندا وی ایہنے فیر اپنے اوتھے سالے نوں فون فان کیتا وی مینوں پیسے دے۔ اوہ کہندا بھائی میرے کول کتھے آ پیسے؟ جیہڑا لین نہیں آیا اوہنوں ایئرپورٹ توں، پیسے بھیج دوں پہلے، اپنی نہیں دماغ کم کردا۔ بھئی میرا ایکسیڈنٹ ہو گیا، میں ہسپتال ہاں، یہ ہے وہ۔ اوہ کہندا فیر ایں کر توں، میریاں ہیگیاں بکریاں۔ 6000 بکری ہے، 4000 ہیگی بھیڈ۔ اگے اوتھے دو بندے آ۔ ایہدا سالا کہندا؟ نہیں، اوہ جیہڑا اوہ، اچھا، اوہ مصری کہندا۔ جیہنے ویزا گھلیا سی۔ ہاں۔ بھئی تینوں اوتھے گھل دینا۔ ہاں۔ مہینے دا تینوں راشن اوتھے دے آیا کراں گے، دالاں سکیاں تے آٹا۔ آٹا۔ اوہ یاڑ بیابان چ ہوندے آ۔ یاڑ چ آ۔ ہاں۔ تے اوہ صبح لجایا کرنیاں۔ چرایا کرنیاں۔ چرایا۔ پہاڑی علاقہ، اوہ ایڈیاں مشکل نہیں چرانیاں۔ مشکل نہیں بھین چو، 5-5 میل نکل جانیاں اوتھے کھبل۔ ہاں، اوتھے کھبل جمیا آ، اوہ بھین چو گھوڑے تے سکا۔ موڑنیاں پیندیاں۔ اوہ ریت آ نری۔ گھوڑے تے پیدل موڑدے گھوڑا۔ گھوڑا نہ ایہنوں دتا، عربی گھوڑا دے دینے نوں۔ تے پانی اپنا کول رکھنا۔ اچھا۔ پورا جھیراں والا کم سی جی۔ ہاں، بھئی میں کہندا مشک کول ہونی آ۔ ایہہ تاں نہیں میں کم کرنا۔ اوہ کہندا فیر تیرا میں کروز لا دینا، پاکستان چلا جا۔ کہندا لا دے۔ اوہ مہینے کو دی ایہنوں ملی سی تنخواہ، اس طرح۔ کنے کو پیسے ضائع ہوئے کہندا؟ پیسے سارے ہی ضائع ہو گئے آ، جیہڑے دتے آ، ہور پیسے۔ جیہڑا جان ویزے دے کرائے راہ، اوہ 3-4 لکھ روپیہ ضائع ہو گئے نا۔ کچھ اوہ سالیاں نے لے لئے۔ اصل نا ایہنوں کول رکشہ نہیں اینا شکر ویچتا۔ رکشہ اوہ وکنا وی نہیں۔ ہن تاں ایہدی بچی وی جوان، بچہ وی جوان ہویا۔ قسطاں 40 رہندیاں۔